29 دسمبر 2023 سال دا الوداعی خطبہ جمعہ میں تسا احباب کے سامنے انشاءاللہ الرحمن اللہ پاک دی عطا کردہ رحمت اور توفیق کے نال بیٹا اللہ پاک کی نعمت ہے، بیٹے رب دیندہ ہے، اولاد صرف اور صرف اللہ رب رحمان دیندہ ہے۔ پھر بیٹے نال محبت، بیٹیاں بچیاں نال محبت، نبی پاک دی تعلیمات، ان بچیاں دی تعلیم و تربیت، اس حوالے نال کوئی چند معروضات تواڈے سامنے عرض کرنا چاہنا۔ محبت نال، دل جمی نال اللہ پاک کی رضا و رحمت علی تشریف رکھو۔ رب العالمین ایک ایک منٹ بہنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ رسول اللہ فرماندے نے ایک جمعہ آئندہ جمعہ تک 3 دن فضیلت، ایک جمعہ پڑھو 10 دنوں دے گناہ معاف۔ اللہ پاک اس اجر و ثواب کا سانو حقدار بنائے، آمین کو۔ پیارے بھائیو، ٹائم خطبہ جمعہ دا بڑا مختصر ہوتا ہے، میں بلا تاخیر تسا احباب کے سامنے اپنی معروضات پیش کرنا چاہنا۔ دھیان کرنا، توجہ فرمانا، بیٹی بھی نعمت ہے، بیٹا بھی نعمت ہے، بیٹی رحمت بھی ہے۔ حضرات غور کرنا، توجہ فرمانا، اولاد دینا نہ دینا صرف اور صرف اللہ رب رحمان دا اختیار ہے۔ کسی نو رلمی ملوی اولاد دیندہ ہے تے رب کسی نو کچھ بھی نہیں دیندہ، تے کسی نو نریاں بیٹیاں نرے پتر عطا کرتا ہے۔ یہ صرف اور صرف اللہ رب رحمان دی مرضی ہے، اختیار اللہ پاک دا ہے۔ حضرات پترہ نال نسلہ چل دیاں، پترہ نال نام نکلدا ہے، پتر باپ دے وارث ہوتے میں۔ میں عرض کرنا چاہنا، اگر قرآن پاک کا مطالعہ کیتا جائے، حضرات انبیاء نے بھی اللہ پاک کو اولاد کا سوال کیتا ہے، اور پھر انبیاء نے اکثر اللہ پاک کو جدو سوال کیتا، اس سوال اندر بیٹا منگیا ہے۔ اللہ پاک دے اگے پتر کا سوال کیتا ہے، یا اللہ تو تے اولادا تو پاک ہے۔ حضرات سانو اولاد دی ضرورت ہے، تے عرشاں والے ربا کوئی نیک بیٹا ہی دے دے۔ تے جدو رب کو منگیا پھر اللہ پاک نے بیٹا عطا کیتا۔ انشاءاللہ اس حوالے نال میں بات عرض کر کے پھر تھوڑی کو گل اگے چلاواں گا۔ قرآن پاک دا جڑا مقام پڑھے ہے، صاف صاف حضرات رب العالمین نے فرما دیتا ہے، زمین و آسمان دا مالک اللہ پتر دیوے، دھیاں دیوے، رلوی ملوی اولاد دیوے، صرف اور صرف اللہ رب الرحمن دی مرضی ہے کہ تے کھان واسطے۔ حضرات گھر دے اندر بہت کچھ موجود ہے، اللہ پاک نے زمین، جائیداداں، دکانداری، کاروبار بہت کچھ دیتا ہے، لیکن اولاد کوئی نہیں۔ اللہ پاک کی مرضی ہے، نہ رب نے پتر دیتا، نہ رب نے دھی دیتی۔ حضرات تے کتے کھان واسطے کچھ بھی نہیں، کرے ڈنگ دا آٹا نہیں۔ اللہ پاک نے بیٹے بھی دیتے نے، دھیاں بھی دیتیاں نے۔ یہ نظام قدرت ہے۔ قرآن پتہ کی حمد ہے، فرمایا اللہ پاک نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب
لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدیر۔ اللہ پاک فرماتے ہیں زمین و آسمان دا بادشاہ صرف اور صرف اللہ رب رحمان جو پیدا کرتے ہیں رب دی مرضی نریاں بیٹیاں دے وے اللہ پاک دی مرضی نرے پتر دے وے اللہ پاک دی مرضی او یزوجہم ذکرانا و اناثا تیاں تے پتر رلوی ملوی اولاد دے وے اللہ پاک دی مرضی وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا نہ پت دے وے نہ بیٹی دے وے ایویں زندگی نگا دے وے اللہ پاک دی مرضی ہے کچھ بھی نہ دے وے پھر بھی رب دے اختیار نے تیاں پت دیندائی رب سونا تیاں پت کون دیندہ بولو تیاں پت دیندائی رب سونا انگنت نالے سرمال دیوے لوکی پتران دے مونو ترس دینے لوکی پتران دے مونو ترس دینے تے صرف تیاں دے کے ٹال دیوے کتے پت بھی نہیں کتے دھی بھی نہیں دعا چیانو کر بے حال دیوے کتے اولاداں دے کے او کھول لیندہ مرضیاں دا مالک کون ہے اللہ صرف اور صرف اللہ کتے اولاداں دے کے او کھول لیندہ سبو لامبڑے ہو کلے جڑے پال دیوے کتے کوئی نہیں کھانا ہنان والا کتے کوئی نہیں کھانا ہنان والا تے دولت می بانگوں پئی برس دیئے کتے ہیریاں جئی اولاد ویکھی پئی ٹکر دے پورے نو ترس دیئے انہو علیم قدیر او شہنشاہ اللہ رب رحمان ہے وہی بادشاہ کلا مرضیاں دا مالک ہے اللہ صرف اور صرف مرضی اللہ پاک کی چلتی ہے کوئی رب نو پوچھن والا نہیں انج نہیں تے انج کر خدا دی قسم او مرضیاں دا مالک اللہ ہے میں عرض کرنا چاہنا پہلی گزارش کے اولاد اللہ پاک دیندہ ہے تے جے ضرورت محسوس ہوئے اولاد رب کو منگنی چاہیے دیئے انبیاء نے بھی اللہ پاک کے سوال کیتا ہے اللہ ذوالجلال دے نبی نے ذرا غور کرنا مسئلہ سمجھن دی کوشش کرنا اور اپنا عقیدہ توحید بنا لو یہ دے اندر ہی نجات ہے ایک رب دے نبی نے ابراہیم علیہ السلام حضرات کو 83-84 سال دی عمر ہو گئی ہے اولاد کو
کوئی نہیں کہ اللہ پاک اگے ہاتھ چک لے. بابے ابراہیم نبی نے فرمایا اے میرے اللہ عرشاں والے ربا بوڑھا ہو گیا وا تے اولاد چاہی دی اللہ کو پتر ہی دے دے بے موسمہ تے ہو گیا لیکن تیرے اختیار اندر تے سب کچھ ہے تو جو چاہے کر سکنا ہے. بابے ابراہیم نبی نے بڑھاپے اندر دعا کی تھی. اللہ پاک فرماندے نے رب ہب لی من الصالحین. پہلی گل اولاد واسطے دعا لی ہاتھ چکے تے کندے کول تے دوجی گل ابراہیم نبی نے پتر منگیا ہے بیٹا منگیا ہے. بیٹے دا سوال اللہ پاک دے سامنے کیتا ہے. فرمایا اے میرے اللہ کوئی نیک بیٹا ہی عطا کر دے نیک پتر عطا کر دے. رب ہب لی من الصالحین. بیٹے دا سوال کیتا ہے. بیٹے نال محبت دے پیار دل دے اندر چاہت ہے دل دی خواہش ہے کہ رب پتر دے وے بیٹا دے وے. رب ہب لی من الصالحین. اللہ پاک فرماندے نے میرے خلیل فبشرناہ بغلام حلیم. میں تینوں پتر دی خوشخبری دینا وا بیٹا بھی دیاں گا اجدا نیک دیاں گا. اے میرے خلیل تو نیک منگے اجدا پتر عطا کراں گا. جے گلے تے چھری رکھ دیں گا تے بیٹا سی نہیں کرے گا. تو نیک منگیا ہے اجدا تابعدار تے فرما بردار نیک بیٹا داں گا. جے گلے تے چھری بھی رکھ دے تے بیٹا نہ نہیں کرے گا. فبشرناہ بغلام حلیم. اللہ پاک نے فرمایا حلیم بیٹا دے دیاں گا فرما بردار تے تابعدار بیٹا دیاں گا. حضرات میری طرف دیکھے آجے گل پیان نہ سنے آجے. حضرت اسماعیل بیٹا یعنی اللہ میری فریاد سن اللہ نے سن لی اسماعیل بیٹا عطا کر دیتا ہے. پچھلے جمعے تو سا تفصیل گل سن چکے ہو. اللہ پاک دے نبی ابراہیم نے فرمایا پتر گردن تیری چھری میری. فرمایا ابا جی میں تیار ہاں جو حکم آیا پورا کرو. حضرات بیٹا منگے ہیں تے بیٹا انجدہ رب نے دیتا ہے. ابا ذبح کرن لی تیار تے بیٹا ذبح ہو لی تیار. اپنے ابو دا ادب اتنا پیار اتنا محبت اتنی. حضرت اسماعیل دی شادی ہو جاندی ہے مکہ شہر ہے تے بابا ابراہیم فلسطین تو ملن آیا ہے. حضرات سیدنا اسماعیل علیہ السلام شکار تے گئے ہوئے نے گئے آئے تے خوشبواں آ رہیاں نے. سیدنا ابراہیم نبی نو سواری تو نیچے اترن دی مکے رہن دی رب نے اجازت نہیں دیتی. آئے پتہ کیتا واپسی چلے گئے تے جدوں حضرت اسماعیل آئے مکے اندر داخل ہوئے خدا دی قسم خوشبو آ رہیاں تے خوشبوان دے اندر پہچان جاندے نے. فرماندے نے اے خوشبو تے میرے ابے دی لگ دیئے بابے ابراہیم نبی دی خوشبو لگ دیئے. پتر نو تانگا نے پتر نو ملن دی تڑپے تے اللہ پاک نے ابا جی دیاں خوشبواں بیٹے تک پہنچا دیتیاں. جدو بیٹا تابعدار ہوئے ابے دا فرما بردار دل چ محبت تے ادب ہوئے خوشبواں آ جایا کر دیاں نے. غور کرنا توجہ فرمانا. حضرت اسماعیل تشریف لے آئے فرماندے نے اے تے خوشبو میرے ابے دی جاپ دی حضرت نو تانگ ہے سی ملنے دی باپ دی. خدا دی قسم جے باپ بیٹے دا پیار ہوئے تے کدی کدی انج بھی ہوندا ہے. ادھروں مصر تو جناب یوسف دا کرتا کنان دی طرف ترے ہے. حضرت بابا یعقوب نبی فرماندے نے اپنے پوتے تے پوتیاں نو بلا کے گھر والیاں نو فرمایا اج مینوں میرے بیٹے یوسف دی خوشبو آ رہی ہے. حافظ ابن کثیر لکھتے نے 40 سال دا عرصہ گزر گیا ہے
اننے سالان دے بعد فرمایا اج مینوں میرے بیٹے یوسف دی خوشبو آ رہی ہے تے پیار ابے یعقوب نو بھی بڑا ہے۔ رو رو کے اپنے پتر دی جدائی اندر اکھاں دی بینائی ختم کر بیٹھے میں۔ حضرات میری طرف دیکھیں اجے یہ دل صاف ہوئے ابے دا ادب ہوئے ابو دا پیار ہوئے خوشبو آ جایا کر دیا میں۔ ماپیاں دی خوشبو اللہ بکھری بنائی پر آؤندیاں اس نو جس دے دل دی صفائی حج دا ثواب چہرہ ویکھیں جے ماندا کیسا ہے رتبہ ٹھنڈی ماں دی چھاندا خدمت انہاں دی دوہا جگ دی بھلائی ماپیاں دی خوشبو اللہ بکھری بنائی۔ حضرت اسماعیل نبی تشریف لے آئے فرماندے نے ایتے خوشبو میرے ابے دی جاپ دی حضرت نو تانگ ایسی ملنے دی باپ دی گھر آیا تے پوچھیا دسو ہستی کوئی آئی ماپیاں دی خوشبو اللہ بکھری بنائی۔ میں عرض کرنا چاہنا حضرت ابراہیم نبی نے بیٹا منگے ہے رب نے دیتا ہے تے تابعدار نیک منگے ہے یا اللہ اولاداں دتیاں نہیں تے نیک بنا دے آمین کہہ دیو۔ اللہ ذوالجلال فرما دینے ایمان والے تے دعا کریا کرتے ہیں۔ ادھر میری طرف دیکھو قرآن سنیا دے اللہ پاک فرما دینے ایمان والے ہاتھ چوکے رب دے ہاں التجاواں تے فریاد کرتے ہیں والذین یقولون ربنا ادھر میری طرف دھیان کرو قرآن سن لو فرمایا والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما۔ ایمان والے ہاتھ اٹھا کے اللہ پاک دی عدالت اندر فریاداں کرتے ہیں چولیاں پھیلاؤندے میں عرشاں والے ربا سانو ساڈیاں بیویاں چوں دل دا چین تے پتراں چوں اکھاں دی ٹھنڈک عطا کر دے کی مانی یا اللہ ساڈی بیوی نو اولاد نو پتراں نو اپنا فرما بردار بنا لے ساڈا بھی فرما بردار بنا تاکہ فرما برداری ہوئے تے اکھاں دی ٹھنڈک مل جائے۔ خدا دی قسم اولاد جنی مرضی سونی ہوئے کہ فرما بردار نہیں ماں باپ دے تے ٹھنڈک ادوں ملے گی جب ماں باپ دے تابعدار ہوں گے۔ اللہ پاک دے اگے التجاواں کر رہے ہیں ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما۔ دعا کریا کرو ہمیشہ اللہ پاک اولاد دے ذریعے اکھاں دی ٹھنڈک پہنچائے اکھاں نو ٹھنڈک عطا فرمائے اولاد نو رب دا تابعدار بنائے اولاد نو اللہ پاک ماپیاں دا تابعدار بنائے۔ حضرات ایک اور نبی ہے میں عرض کرنا چاہنا بوڑھا ہو گیا ہے بڑھاپے دی وجہ نال سر دے بال سفید ہو گئے نے تے بیوی بھی بانج ہے یہ جوانی تو بیوی بانج ہے جویں حضرات گل سنے جی ایک لکڑی خشک ہو جاندی ہے لوگ آندے نے ہریاں نہیں ہو سکتی ان جی مثال بیوی دی لا لو بانجے اولاد پیدا کرن دی صلاحیت نہیں لیکن رب دے نبی حضرت زکریا علیہ السلام میں اللہ
اللہ پاک دے سامنے دعا کر دیتی ہے کہ اللہ پاک نے بڑھاپے اندر ہی دعاواں سن لیا، دعاواں رد نہیں کی دیا۔ ادھر میری طرف دیکھنا، قرآن اندر ہے اذ نادى ربه نداء خفيا قال رب إني وهن العظم مني واستعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا فإني خفت الموالي من ورائي وكانت امرأتي عاقرا فهب لي من لدنك وليا يرثني ويرث من آل يعقوب واجعله ربي رضيا۔ اللہ پاک نے فرمایا یا زکریا، رب نے سن لی، یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ لم نجعل لہ من قبل سمیا قال رب انا یکون لی غلام وكانت امرأتي عاقرا وقد بلغت من الكبر عتيا۔ حضرت زکریا ادوں دعا کی تھی جدوں حضرات دروازے بند اندر آئے، تالے لگے نے تے بی بی مریم کول بے موسم پھل پے تے بے کے آندے نے اس شہر اندر پھل تے لب دے نہیں، پھل کنے دتے؟ بی بی مریم کہنے لگی مینوں میرے رب نے دتے نے۔ تے ایک نکرے بہ کے فرماندے نے یا اللہ میں بھی بے موسم ہو گیا، بوڑھا ہو گیا، سر تے چاندی سفید بال نظر آ رہے، یا اللہ مینوں فکر ہے ایک میرا وارث عطا کر دے جیڑا میرے بعد لوکاں نوں توحید سنائے، رب دی پہچان کرائے تے شرک تو بچائے، بعض و تبلیغ کرن والا کوئی وارث عطا کر دے۔ یا اللہ میں بوڑھا ہو گیا ہوں تے جدوں بھی میں دعا کیتی ہے کدے مایوس نہیں ہویا، ہر دفعہ میری دعاواں ربا تو قبول کرنا ہے، کوئی بیٹا عطا کر دے۔ اللہ پاک فرماندے نے میں تینوں بیٹا دیاں گا تے نام بھی میں ہی رب نے رکھ دیتا ہے، اوندا ہم نام اج تک آیا ہی نہیں، تیرے پتر دا نام یحییٰ ہونا ہے، نبوت بھی عطا کراں گا، حکمت و دانائی بھی عطا کراں گا۔ تے نال ہی بابا زکریا کہن لگا پریشان والے اب میری بیوی تے بانجھ ہے، تے کمزور ہے۔ اللہ پاک فرماندے نے تو جدوں آیا سے نام و نشان ہی نہیں تے تیرے رب نے تینوں پیدا کیتا ہے، اون دے سامنے تے گل مشکل ہی نہیں، بڑا آسان ہے، رب ہن تینوں بڑھاپے اندر پتر دے گا۔ یا اللہ نشانی کیویں پتہ کیویں لگے گا؟ اللہ پاک فرماندے نے تو بیمار بھی نہیں ہونا، ٹھیک ٹھاک 3 راتاں 3 دن تیری زبان بند ہو جائے گی، بولیا نہیں جانا، ہونا تو ٹھیک ٹھاک ہے۔ جدو ایک کفیت بن جائے سمجھ لیں کہ ہن خوشخبری بالکل قریب ہے۔ میں پیغام دینا چاہنا حضرت زکریا نے اولاد منگی، اولاد اندر بیٹا منگے تے منگیا کندے کول بولو، ابراہیم نبی نے بھی پتر منگے، حضرت زکریا نے بھی بیٹا منگے، دین والا کون ہے بولو پیارے ہو؟ حضرات میری طرف دیکھنا، تیرا اپنے فیصلہ کر لیا، اللہ پاک نے بیٹا یحییٰ عطا کر دیتا ہے۔ ہن ادھر میری طرف دیکھیا جے بی بی مریم شادی ہوئی نہیں، نکاح ہویا نہیں، اللہ پاک فرماندے نے جبرائیل جا کے پیغام دے دے تیرے ہاں بیٹا پیدا ہونا ہے، رب نشانی دکھانا چاہتا ہے، بغیر باپ تو بیٹا پیدا کر کے قیامت تک تاکہ لوگوں کو نشانی دکھائے، اور رب قدرتاں دا مالک ہے، ایتھے بغیر باپ دے رب نے اگر بچہ دیتا ہے تو بیٹا عطا فرمایا۔ جناب عیسیٰ نبی دے بھی
مریم تائی تے پتر دیوا تینو مریم آکھیا کیوں کر ہووے پتر مولا مینو شادی میری ہوئی نائی سوچی نا بدکاری جے کر لڑکا ہویا مینو ہوسی بڑی خواری رب فرمایا فکر نہ کر تو عزت میں بچاوا لڑکا خود گواہی دیسی قدرت میں دکھاوا بیٹیاں والے ہو پھر بیٹا بولیا حضرات جدوں بھی ضرورت پئی ہے رب نے بیٹے کو بلایا حضرت یوسف نبی تے الزام لگے بنگوڑے اندر دودھ پیندا بیٹا بولیا جریج ولی تے الزام لگے دودھ پیندا بیٹا بولیا آج بی بی مریم تے الزام لگائے لوگاں کیا اے دعائی خدا دی کیا کر آئی ہے کتھوں بچہ لے آئی ہے تیرا پرا انجدہ نہیں باپ انجدہ نہیں وہ تے بڑے چنگے ہیں کیا تے بی بی مریم اللہ پاک نے فرمایا چپ رہنا ہے بچے دی طرف اشارہ کرنے تے بچے دی طرف اشارہ کیتا فَأَشَارَتْ إِلَيْهِ قَالُوا كَيْفَ نُكَلِّمُ مَنْ كَانَ فِي الْمَهْدِ صَبِيًّا قرآن میں تیرے تو صدقے قربان جاواں اللہ پاک دیا رحمتاں دے نال سنو ذرا قرآن ماں مریم نے اشارہ کیتا ہے لوگاں دے وے بڑی چلا کر پتر دی طرف بچے دی طرف اشارے کر رہی اور کدے دودھ پیندے بچے بھی بولے اے گلاں کر رہے تانے میرے دے رہے اللہ پاک نے عیسیٰ نو بولن دی قوت کو آئی دیتی کبھی بانل ٹیک لائی تھوڑا کو سارو تانو چکیا سچی باں کھڑی کر کے انگلی چکی دودھ پیندا بچہ ماں دی گود اندر بولیا کالا انی عبداللہ او چاہے تے جمدے بچیاں کو بلا لے کالا انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت اوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا دودھ پیندا بچہ عیسیٰ بولیا او خبردار لوگو میری امی تے انگلیاں کسن والو زبانہ کسن والے ہو اپنی زبانہ نو بند کرو قالا انی عبداللہ قالا انی عبداللہ میں اللہ دا بندہ بن کے آیا ہوا میں نو میرے رب نے بھیجے ہے قالا انی عبداللہ قالا انی عبداللہ میں صدقے قربان جاوا عیسیٰ نبی بولے جمدہ بچہ بولے آتے لوگاں دیا زبانہ بند ہو گئی فرمایا رب نے میں نو نبوت عطا کی تھی حکمت و دنائی عطا کی تھی ماندہ تابدار بنایا ہے حضرت عیسیٰ بولے تھے لوگ کہن لگے استغفر اللہ معاذ اللہ اے مریم رب دی بیوی ہے عیسیٰ رب دا بیٹا استغفر اللہ معاذ اللہ عیسائیاں کیا عیسیٰ رب دا بیٹا ہے یہودیاں کیا عزیر رب دا بیٹا ہے خدا دی قسم گل سنیا نے اللہ پاک نے نہ دی عقیدے دا رد کیتا ہے اللہ پاک فرماندے نے او دنیا جہان دے لوگو اللہ پاک اولاداں تو پاکے انہوں اولاد نہیں چاہی دی اولاداں تو پاک نے سنیا جے میری طرف دیکھے آجے رب العالمین فرماندے نے قل اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم
لم یکن لہ کفوا احد. اللہ پاک فرماندے نے حضرات دی اندر رب دا تعارف, اس صورت اندر رب دا تعارف, نہ رب دی بیوی ہے, نہ رب دے بچے نے, نہ او کسے دے بچوں پیدا ہوئے ہے, نہ او دے بچوں کوئی پیدا ہوئے ہے. کہ قرآن پاک دا دوجا موقع ذالک عیسی ابن مریم قول الحق الذی فیہ یمترون. اے جڑی پیچھے میں گل سنائی, رب فرماندے اے حق ہے, اے سچ ہے, باقی سب جھوٹ ہے. بغیر باپ تو اللہ پاک نے عیسیٰ نبی نو پیدا فرمایا ہے. تے جڑے لوگ بکواس کرتے ہیں ماں کا جڑے آندے نے رب دی اولاد تے رب دا بیٹا ہے, اللہ پاک نے جواب دیتا ہے ما کان للہ ان یتخذ من ولد سبحانہ. اللہ پاک ہے ان اولاداں دی ضرورت نہیں, اے اولاداں رب دے لائق نہیں, رب دی شاناں نے, ان اولاد دی کوئی ضرورت نہیں. اے پچھلا واقعہ حق اور سچ ہے. اے محبوب دے سینے تے قرآن نازل کر کے حضرات مسئلے دی وضاحت کر دیتی. وہ دے اگے والا کیا مشکل ہے, وہ چاہے کن فیکون, جو کہندا ہے ہو جاندا ہے. اللہ پاک نے بغیر بچے بغیر باپ تو بچے نو عیسیٰ نو پیدا فرمایا. میں عرض کرنا چاہنا حضرات پتر رب دیندا ہے, بیٹے رب دیندا ہے. نبیوں نے جدوں بھی منگے پتر ہی منگے نے. کی منگے؟ بیٹا منگے. تے جے رب نے اپنی مرضی نہ دینا چاہیا مریم نو دھی نہیں دیتی, رب نے پتر ہی دیتا ہے. اللہ پاک نے بیٹا دیتا ہے. اللہ جنہ دی اولاد کوئی نہیں نرینہ اولاد عطا فرما. آمین کہہ دیو. اے مجمع اندر جتنے بے اولاد بیٹھے نے, یا اللہ نے ایک بیٹیاں تے نے ایک بیٹے دے دے. کہ جنہ دی اولاد ہے وے عرشاں والے شاہا ماں باپ دا تابعدار خدمت گزار بنا. میں عرض کرنا چاہنا تیاں پوت دے وے رب دی رضا کسے نو کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا. تیاں پوت لوگو موتی انمول نے سارے اختیار میرے اللہ کول نے. تیاں پوت لوگو موتی انمول نے سارے اختیار میرے اللہ کول نے. اولادا رب دیندا میرے پتر میریاں بیٹیاں تمام اختیارات مالک صرف اور صرف اللہ رب رحمان دے. ادھر میری طرف دیکھو, دو تین جملے پڑھ دینا. اللہ دے در تو اللہ دے در تے تو سارے نو جھکا, اللہ دے در تے تو سارے نو جھکا. غیراں دے گی تو بندے انگا, غیراں دے گی تو بندے انگا. اکھاں نک کن بنائے اللہ نے, اکھاں کن نک بنائے اللہ نے, ہاتھ پیر سونے سجائے اللہ نے, ہاتھ پیر سونے سجائے اللہ نے. پیران دیتا خود نو نہ صدا بندیا, پیران دیتا ہاتھ پیر پتر اولاد کون دیتا؟ اللہ. پیران دیتا ایک نہیں کئیاں رل مل کے دیتا. استغفر اللہ. حالانکہ پتر تے رب دیندا ہے, تے جدوں پتر رب دیندا ہے تے نہ رکھ دیتا پیران دیتا. کتنا بڑا شرکیہ جملہ. اللہ سانو معاف کرے, عقیدہ توحید نصیب فرمائے. اکھ کن نک بڑھائے اللہ نے, ہاتھ پیر سونے لگائے اللہ نے. پیران دیتا خود نو, پیران دیتا خود نو, نام بندے صدا غیران دے گی تو بندے انگا. بلا نوا رزق عطاندہ جیڑا ہے, روزانہ روزی کون دیندہ ہے؟ بلا نوا رزق جیڑا عطاندہ ہے, بلا نوا رزق عطاندہ جیڑا ہے. خوان تے پیان والا دس کیڑا ہے, من نہ پوے گا, من نہ پوے گا تیرا اکو الہ. غیران دے گی تو بالکل لگا, غیران دے گی تو بندے لگا. تیاں پوت دوترے, تیاں پوت دوترے, پوترے اتاندہ ہے. پتر دی اگے نسل پوت
نسل چلان والا کون ہے؟ بولو صرف اور صرف اللہ رب رحمان دھیاں پوت دوترے پوترے اتاندائے دھیاں پوت دوترے پوترے اتاندائے نسل تیری دس کون بتاندائے بھلیا رہیا ہون پیچھا موڑے آ کہران دے گی تو بالکل نگا کہران دے گی تو بندیا نگا میں عرض کرنا چاہنا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء اولاد دینے والا کون ہے؟ پھر کون؟ اے چند میرے بیلی آئے نو آندھنے ساٹھی بولی اندر بھی دو سو اولاد کون دیندہ ہے؟ اللہ دے بغیر کوئی نہیں سے دکھ دے میں جو نٹار اللہ چے بغیر کوئی نہیں سے دکھ دے میں جو نٹار اللہ چے گرم آیا جا بندے اللہ بڑا لجپال اللہ چے سوا کوئی نہیں سے دکھ دے میں جو نٹار دیا دے میں اللہ چی مرجی بھوت دے میں اللہ چی مرجی دیا دے میں اللہ چی مرجی بھوت دے میں اللہ چی مرجی کچھ بھی نہ دے میں اللہ چی مرجی ہے سارا مچی اللہ چا کمال اللہ چے سوا کوئی نہیں سے دکھ دے میں جو نٹال اللہ چے سوا کوئی نہیں سے دکھ دے میں جو نٹال مریم نو کدہ پوت دیلا حضرت مریم نو پتر دین والا کون ہے؟ اللہ رب رحمان مریم نو کدہ پوت دیلا مریم نو کدہ پوت دیلا موسیٰ نو کدہ پانی امت کاڑلا موسیٰ نو حضرت موسیٰ نبی پانی جو زندہ پار لانگے اسے پانی فرعون ڈوب گیا غرق ہو گیا حضرت موسیٰ نو بچان والا فرعون نو پانی اندر ڈبون والا کون بولو سیدنا موسیٰ علیہ السلام نو بچان والا ارے اللہ جملہ دوبارہ سنیا دے مریم نو کدہ پوت دیلا موسیٰ نو کدہ پانی امت کاڑلا پوڑا دیلا فرعون پھسا اللہ جس بغیر کوئی نہیں سے دکھ دے میں جو نٹال للہ ملک السماوات والارض حضرات ایک غلط چلو اللہ دی رحمت اور توفیق نہ سمجھ آگئی اولاد رب دیندہ ہے بیٹے رب کو منگنے چاہیے انبیاء نے بھی بیٹے منگنے نے رب اولاد دے دے وے کہ پھر کیا کرنا ہے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا بیٹا پیدا ہوئے 7ویں دن ختنے کیتے جانا کیتے جائے بچے دا نام اچھا رکھے آ جائے حضرات میری طرف دیکھے آ جائے آقا فرماندے نے بیٹا ہوئے 2 جانا بیٹی ہوئے 1 جانا کا 7ویں دن نبی پاک دی سنت ہے کوئی مجبوری ہے بات اندر کرنا چاہے دے بچہ گروی ہوندہ ہے جب ماں باپا عقیقہ کر دیندے نے بچہ گروی تو آزاد ہو جاندہ ہے محدثین آندے نے اگر کل قیامت نو اے بچے نو رب نے ماں باپ کی سفارت دا حق دیتا جن ماں باپ نے عقیقے کیتے ہوئے انہیں والدین دے بچے سفارش کرنگے کہ جنہاں نے عقیقے نہیں کیتے اے پھر بچیاں نو حق حاصل نہیں ہوئے گا ان ماں باپ کی سفارش کر سکن بچہ گروی ہوندہ ہے تے حضرات بیٹا ہوئے 2 جانور بیٹی ہوئے 1 جان چھوٹے جانور بڑا جانور نہیں اما جانا عائشہ رضی اللہ تعالی عنہ دے گھرے پانجا پیدا ہویا ایک بی بی کہن لگی عقیقہ کرو اونٹ ذبح کرو فرمایا استغفر اللہ معاذ اللہ نالے نبی پاک دی سنت دی مخالفت کریے نالے پیسے بہتے لائیے کیوں اسی نبی پاک دی سنت دے عمل کرانگے چھوٹے جانور ذبح کرو سنت بھی ہے تے اجر بھی ہے حضرات گل غور نہ سنے آنے میرے پاک پیغمبر دے کول بچے لے آندے جاندے عبداللہ بن زبیر جدو پیدا ہوئے کہ میرے آقا کول بچہ لے آندہ گیا آپ نے کھجور چبا کے ان دے منہ اندر ڈالی تے نام عبداللہ رکھ دیتا ہے حضرات کڑتی جیڑی ہے کسے نمازی نامے دادے بزرگ ابو کو دوانا نبی پاک دی سنت ہے کھجور چبا کے میرے آقا نے منہ دے اندر ڈالی ہے اور سویاں جے
بچی حوالے ہو میرے آقا نے تربیت بھی دسی ہے ایک دن ایک ماں نے بیٹے عبداللہ نو آواز ماری بیٹا ادھر آ آقا فرماندے نے کی کہنا چاہنی ہے کہہ دیے سونے ہو میں اے کھجور دا دانا اپنے بچے نو دینا چاہنی ہاں آقا فرماندے نے بالکل ٹھیک ہے اگر ویسے آواز مار دی بیٹا ادھر آ کچھ نہ دیندی چک کے سینے لا لیندی ایک جھوٹ تیرے نامہ اعمال اندر لکھے آ جانا سی میرے آقا نے انج کر کے تربیتاں کی دیا نے حضرات میں صرف اور صرف بیٹے دے حوالے نال چند بات عرض کرنا چاہنا حضرت ابو ہریرہ مل کے قول رسول اللہ تعالیٰ نو بیان کر دے ایک نبی پاک دا صحابی ہے جن دا نام اقرا بن حابس رضی اللہ تعالیٰ نو میرے آقا دے کول آیا کہ نبی پاک حضرت حسن نو بوسا دے رہے اپنے نواسے نو چمی جاندے میں اس صحابی نے دیکھیا بول کے کہنے لگا سونے ہو میرے 10 بیٹے نے کنے 10 پتر نے میرے آج تک میں کسے بچے نو چمیا کوئی نہیں بوسا نہیں دیتا اسی اپنے بچیاں نو بوسا نہیں دیا کر دے میں تے 10 بچوں ایک نو ہی کدے نہیں چمیا تے تسی اپنے نواسے حضرات پوتے تے پوتے بھی بیٹے ہویا کر دے تسی اپنے نواسے نو چمی جاندے ہو تے میرے آقا فرماندے نے اور گل سن لے پروانے ملا یرحم اللہ یرحم جڑا بندہ کسے تے رحم نہیں کردا اللہ پاک اوندے تے بھی رحم نہیں کردا آقا فرماندے نے بچیاں نو چومنا میری سنت تے بچیاں نال محبت کرنا اے نبی پاک دی تعلیمات ہے قرآن میں لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الاخر وذکر اللہ کثیرا حضرات رب بیٹے دیوے تے بیٹیاں نال محبت شفقت ادب کرنا چمنا نبی پاک دی سنت بوسے لینا میری طرف دیکھنا میں تمہوں ایک بڑی کمال درجے دی روایت سناواں غزوہ حنین اندر اگر اے گلاں بچیاں نال پیار بیٹیاں نال نبی پاک دا پیار تے شفقت تعلیمات یہی گل شروع کر دیتی تے بات کافی دور چلی جائے گی غزوہ حنین اندر صحابہ نے ایک چھوٹے بچے نو قتل کر دیتا ہے ایک چھوٹا بچہ کوئی 4-5 سال دا معصوم بچہ قتل ہو گیا کہ میرے پاک پیغمبر کو پتہ لگا ایک بچے نو قتل کر دیتا گیا ہے آقا فرماندے نے صحابیوں اس بچے دا بنا کیا قصور انہوں کیوں قتل کیتا جے لاہور والے ہو رب دا واسطہ میری طرف دیکھو تے حدیث سنو آقا فرماندے نے بھلا اس بچے دا بیٹے دا کیا قصور اس بیٹے بچے نو کیوں قتل کیتا صحابہ کردے نے سونے ہو ان دے ماں باپ مشرک نے یہ مشرک دی اولاد ہے تے مشرکان دا بیٹا ہے اس لئے قتل کیتا میرے پاک پیغمبر فرماندے نے سنو جڑے اج تساں بہتر تے اللہ افسر بن کے بیٹھے ہو ان دے تو پہلے کل تسی بھی تے مشرکان دی اولاد سو میرے آقا فرماندے نے انہوں دے ماں باپ مشرک نے آج تسی تانوں رب نے شانہ دیتی ہیں افضل تے اعلیٰ ہو گئے ہو اور تساں بھی تے مشرکاں دی اولاد ہو خدا دی قسم میرے آقا نے اتنے جملے سخت بولے اس بیٹے دے قتل آقا فرماندے خبردار چھوٹے بیٹیاں نو قتل نہیں کرنا بچیاں تے ظلم نہیں کرنا میرے آقا نے شفقت محبت دا درس دیتا ہے بچیاں محبت اور پیار دا درس دیتا ہے ادھر میری طرف دیکھنا حضرت عمر ابن خطاب آنکھو رضی اللہ تعالیٰ عنہ دا دور ہے حضرات گل سنیں ایک نوجوان جن دا نام کلاب ہے تے ماں باپ بوڑھے نے ابو دا نام امیہ کنانی یہ علاقے دا چودھری سردار ہجرت کر کے مدینے آئے حضرت عمر دے دور دے اندر کلمہ بھی پڑھ لے
مسلمان ہو گئے نے تے ایک ایران نو جہادی لشکر جا رہے ہے امیہ اپنے امیہ کنانی دا بیٹا جن دا نام کلاوے اپنے ابا جی نو آندا میں جہاد تے جانا چاہنا ابا جی نے کہا پترا بوڑھے ماں باپ دی خدمت کون کرے گا خیر ترلا کیتا تے چلے گئے حضرت عمر نے اجازت دے دیتی حضرات کئی دن امیہ کے نانی اپنے بیٹے نال اتنا پیار میں اللہ پاک دی قسم نوجوانوں بابیو اپنی تواڈی اصلاح لی عرض کر رہے ہیں میرے تو او الفاظ تے جملے نہیں میں پیو تے پتر دا پیار دسا ابو تے بیٹے دا پیار دسا میرے تو جملے تے الفاظ کوئی نہیں بیٹا جہاد تے چلا گیا تے ابا رو رو کے وقت گزار دے امی رو رو کے وقت گزار دیے ایک دن اپنے باغ اندر بیٹھے میں چھوٹے چھوٹے پرندے درختاں دے اوپر اڑ رہے ہیں ایک کبوتر اپنے بچے کو لوندا ہے تے چلا جاندا ہے پھر آوندا ہے پھر چلا جاندا ہے ادھر کئی مہینے کئی دن گزر گئے کلاب دا کوئی پتہ ہی نہیں کہ باپ نو محبت نے جوش مارے ہے خدا دی قسم اکھاں جو تیرے بدرے پاسو ڈل پے پھر بھایات اندر آوندا ہے اپنے پتر دی جدائی اندر رو رو کے اکھاں دی بینائی کمزور ہو گئی ہے اٹھ کے تر پے کہ حضرت عمر ابن خطاب کو چلے گئے جا کے آندے نے عمر میں کئی بری اگے گیا ہے میرے بیٹے نو بلا دیو کہ اج تساں میری گل نہ سنی میرے بیٹے نو واپسی میرے کول نہ بلایا نہ ملاقات کروائی کہ میں میدان عرفات اندر جا کے اللہ پاک دی عدالت اندر تواڈے لیے بددعا کر دیوں حضرت عمر دیاں آہی نکل گئیاں بیٹے نال اتنا پیار اتنی محبت ایک باپ کہہ رہے ہیں میرے بیٹے نو بلاؤ میں ملنا چاہنا میرا بیٹا میرا تابعدار تے خدمت گزار اون دے بغیر ساڈے دوواں جیاں دا گزارا نہیں جے تساں نہ بلایا تے میں میدان عرفات اندر جا کے تواڈے لیے بددعا کر دیاں گا اللہ میری توبہ حضرت عمر ابن خطاب نالے گل سن کے رون لگ پے حوصلہ دیتا ایک قاصد روانہ کیتا کلاب نو کیا جلدی آ کے پہلے میرے نہ ملاقات کر اے نوجوان حضرت عمر ابن خطاب دے کول آیا آنکھو رضی اللہ تعالی عنہ دے کول آیا تے آ کے گل بات شروع ہوئی حضرت عمر فرماندے نے او یار کی کرنا ہے تیرا ابا تیرے نال پیار بڑا کردا ہے تیرا ابو تیرے نال محبت بڑی کردا ہے اے آندا ہے میں ابو دا تابعدار اج تک میں اوف تک نہیں کیا نافرمانی نہیں کیتی میں اپنی دا دودھ چھوڑنا ابو نو پیانا امی نو پیانا انہیں چند خدمت دیاں گلاں دسیاں نے حضرت عمر فرماندے نے انج کر جویں اپنے ماں باپ نو دودھ پلاندا سے اونٹنی کھڑی ہے دودھ چھول ہے کہ میں تیرے ابے نو بلانا وا امیہ کی نانی نو بلایا گیا حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ گفتگو کر دینے پہ رو رو کے دیاں نظراں کمزور ہو چکیاں نے ابے نو پتر دی آمد دا پتہ نہیں دسیا پتر نو اشارہ کیتا دودھ دا پیالہ لیا تے پیالہ لیا کے ابا جی امیہ کے نانی نو پیش کیتا گیا انہیں پیالہ پڑے ہیں بسم اللہ پڑی پیالہ منہ نہ لایا تے تیرے پکاں چوا سڈل پہ رو کے فرماندے نے امیر المومنین اے پیالے دے وچوں میرے بیٹے کلاب دی خوشبو آ رہی ہے میرے پتر دیاں خوشبو آ رہی ہیں حضرت عمر دیاں آہیں نکل گئیاں اتنا پیو پتر دا پیار اتنا پیار تے محبت فرمایا بابا جی صحیح پہچانے ہیں جی میں تانوں دسیا نہیں اے دودھ اونٹنی دا چوک ہے تواڈے بیٹے نے تانوں پلایا ہے جلدی نہ بلایا گیا پتر نو پڑے تے جفی پالی منہ چومی جاندے نے زارو قطار روئی جاندے اے منظر ویکھ کے میرے پاک پیغمبر دے جتنے غلام سارو قطار روئی جاندے میں عرض کرنا چاہنا اولادہ رب دیندے اولاد نال محبت دی تعلیم بھی آمینہ دلال نے دتی صلی اللہ
ہمیشہ ڈانگ نہ چکیا کرو ایویں لڑائی تے جھگڑا اور کتے اولاداں تہاڈی نفرت دی وجہ نال بغاوت نہ کر جان ماں باپ دا بھی حق ہے کوئی محبت کوئی تعلیم کوئی ادب انہاں نوں سکھایا جائے حضرات میری طرف دیکھو محبت بھی کرو ادب بھی سکھاؤ ہر ویلے ڈانگ نوں تیل لا کے سرانے نہ رکھیا کرو میں عرض کرنا چاہنا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی ہے تے اوندا اکو ہی پتر سی جدھر جاندا ہے نال ہی لے جاندا ہے بازار جاندا ہے مسجد جاندا ہے جدھر جاندا ہے بیٹا نال جدھر جاندا ہے اے بچہ تے بیٹا نال اے سنو جوانوں بابیو گل سنیا جے کچھ دن گزرے حضرات میری طرف دیکھنا ایندا بیٹا فوت ہو گیا بیمار ہویا تے وفات ہو گئی انا للہ و انا الیہ راجعون اتھوں ٹرن جنازے گھبروان دے شیخ القرآن مولانا محمد حسین شیخوپوری رحمت اللہ علیہ نوجوان بیٹا روڈ ایکسیڈنٹ اندر فوت ہویا تے جب لاش کرے آئی ساروں قطار روئی جاتے ہیں آندے نے بیٹیاں باری میری سی چلا دوں گے آئے باری میری سی توڑ دوں گے پھر رو کے تھوڑی دیر بعد فرماندے نے واریاں بنان والا اللہ ہے واریاں بنان والا اللہ آن اندر ترتیب ہے جان اندر کوئی ترتیب نہیں کتے ابو دی میت بیٹے مٹی پارے میں تے کتے بیٹیاں دی لاش تے ابا مٹی پارے مرسیاں دا مالک کون ہے دو تین دن پہلے نا بیگم کوٹ چودھری عبد المجید گجر بابا ایک مسجد ہے اندر صدر فوت ہوئے نے 3 دن بعد پرسوں نوجوان بیٹے نو کسے قتل کر دیتا ہے استغفر اللہ معاذ اللہ ہوتے تھے قیامت برپا ہو رہی ہے میں عرض کرنا چاہنا شیخ القرآن اپنے بیٹے دی لاش بیک کے کہی جاندے مرضیاں رب دیاں واریاں رب نے بنائیاں تے رو کے کہیں دینے جوان پتر ماپیاں دا لگ توڑ جاندے نے جوانا پتران دی جدائی ماں باپ نو وقت تو پہلا بڑیاں کر دیں دی ہے یہ تھوڑن جنازے گھبروان دے کل پین لباس فقیران دا تدبیران دے چارے نہیں چل دے جد تیر بجے تقدیران دا پکڑے تے لیران جسم دیاں بسر وے نشان سریران دا اے اوندی دس دی سبڑانو بڑھ جاندی کام میرے دا جد کاوئی باسا کرنا ہے کی چائے محل اچھے دا میں عرض کرنا چاہنا نبی پاک دا صحابی ہے تین دا بچہ بیٹا فوت ہو گیا انہیں کرے ہی منجی بسرا ڈایا ہے تے باہر نکل دائی نہیں تیرے بھی روندے رات بھی روندہ ہے آج کئی دن ہو گئے نبی پاک نے ملاقات نہیں ہوئی آقا فرمان دینے صحابیوں فلا میرا غلام نظر نہیں آ رہا صحابہ عرض کی دی سوڑے ہو اندہ ایکو بیٹا سی تے بیٹے نال پیار بڑا بچہ اندہ فوت ہو گیا ہے اس لئے پریشان ہے میرے آقا فرمان دینے چلو آؤ اندے کرے چلیے کرے آئے تے ہڈیاں دا ڈھانچہ کمزور ہو گیا ہے دکھی لاچار مجبور آقا فرمان دینے پروانے کیوں پریشان ہے کیا تو چونا ہے کل قیامت رو جنت بوئے تے تیرا بیٹا تیرا انتظار کرتا ہوئے کیا تو چاہنا ہے تیرا بیٹا جنت بوئے تے تیرا انتظار کرے چیز ہونے ہو آقا فرما دے اٹھ کھڑا ہو حوصلہ کر صبر کر تیرا بیٹا قیامت میں تیری سفارش کرے گا حضرات بیٹے رب دن ہے بیٹیاں نہ محبت کرو ادب کرو اچھی تعلیم و تربیت دا بندوبست کرو یہ روایت اور سن لو آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نور اپنے 3 بیٹے دیتے ہیں حضرات 4 بیٹیاں تاکیتیاں تے بیٹے بچپن اندر ہی فوت ہو جاندے
پاک دا بیٹا جن دا نام ابراہیم ہے، اپنے دادا جی ابراہیم دے نام تے نام رکھے ہے، تے اللہ پاک نے ماریا قبطیہ رضی اللہ تعالی عنہ دے بدن وچوں عطا کیتا ہے، ان دا نام ابراہیم ہے۔ اور سنیا جے دھیان نال مدینے دے نال ایک بستی ہے، میرے آقا نے ڈیوٹی لائی، ایک صحابی ہے، ان دی بیوی حضرت ابراہیم یعنی نبی پاک دے بیٹے نو دودھ پلاندی ہے، وہ صحابی لوہاراں والا کم کرتا ہے، لوہے دی پٹی کر دے اندر لائی لوہاراں والا کم کرتا ہے، ان دا نام ابو سیف بردہ بن اوس رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات ابو سیف دی بیوی دا نام، حضرات گل سنیا دے میری طرف دیکھیا جے صحابی دا نام ہے ابو سیف برا بن اوس رضی اللہ تعالیٰ عنہ، تے بیوی دا نام ام بردہ خولہ بنت منذر رضی اللہ تعالیٰ عنہ۔ اے نبی پاک دے بیٹے ابراہیم نو دودھ پلاندی ہے۔ انس بن مالک بیان کرتے ہیں، حضرات میں گل مکان لگا، میرے آقا کدی کدی اپنے بیٹے ابراہیم نو ملن جایا کر دے، ایک دن گئے نا تے گھر دے اندر دھواں ہی دھواں، انہیں پٹی جو لائی ہے، انس جلدی نہ دوڑ کے اگے نکل گئے، فرماندے نے ابو سیف برا گل سن لے، آمینہ دے لال تیرے ویڑے اندر آ رہے میں، آگ بند کر دے، دھواں کٹا دے، نبی پاک آ رہے ہیں۔ چند ساتھی بھی نال میں انہیں حضرات پٹی بند کی تھی، لیکن تو انہوں پتہ دھواں آستا آستا ختم ہوندہ ہے۔ رسول اللہ ویڑے دے اندر بہ گئے نے، لاہور والے ہو میں گل مکان لگا دے، زندگی دا کوئی پتہ نہیں کس موڑ تے مک جائے، بیٹے نال پیار خدا دی قسم کمال درجے دی گل سنا لگا، میرے آقا بزا اپنے اس صحابی ابو سیف دے بیڑے اندر بہ گئے، صحابہ بیان کرتے دھواں آدھی داڑھی مبارک کپڑیاں چو گزرتا پیا، آقا فرماتے نے میرے ننے بیٹے ابراہیم نو بلاؤ، رضی اللہ تعالیٰ نو بیٹے نو بلایا گیا، رسول اللہ نے پکڑے سینے لایا، منہ متھا چومیا کہ میرے آقا اپنے ہاتھ اس بچے دے بالاں دے اندر پھیری جاندے نے، سر دے بالاں دے اندر، کدے میرے آقا ہوٹاں دے بوسے دیندے، کدے رخسار چوم دے، کدے ہاتھ چوم دے، کدے سینے لاندے۔ میں عرض کرنا چاہنا آمینہ دے لال نے انتہا درجے دی بیٹے نہ محبت کی تھی اور امت لیے سبق دیتا ہے۔ سنیا جے گل غور نال، کتنی دیر میرے آقا کھلا دے رہے، جو محبتیاں گلاں، انس بن مالک فرماندے گلاں کرتے رہے، محبتیاں باتاں بوسے بھی دیندے رہے، بچے نو کھڑاندیاں کافی دیر بعد فرمایا ابو سیف اے بچہ تساں پکڑو تے سامبو، میں ہن واپسی چلے ہیں، نبی پاک چلے گئے۔ انس بن مالک فرماندے کدی کدی آقا فرمایا کر دے آؤ ساتھیو میں اپنے بیٹے ابراہیم نو ملنا چاہنا ہوا، 18 مہینے دی عمر ہو گئی، 1.5 سال عمر کنی ہو گئی، بولو 18 مہینے دا بچہ ہو جاندہ ہے۔ ایک دن نبی پاک مسجد نبی اندر تشریف فرمانے، صحابی آئے اندہ سنو تواڈا بیٹا ابراہیم بیمار ہے تے طبیعت بہت بھی خراب، تواڈا بیٹا بیمار ہے تے میرے آقا جلدی نہ اٹھ کے تر پے، اولاداں والے ہو حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ دیگر چند صحابہ نبی پاک دے نال تے میرے آقا جلدی نال اس لوہار صحابی دے گھرے پہنچے، انہیں بچہ چکے ہیں تے میرے آقا دے ہاتھ اندر رکھ دیتا ہے تے بچہ لڑکھڑا گیا، ہاتھ پیر انج لگ دے جویں آخری ساواں تے میرے آقا کل منظر نہیں دیکھیا گیا، آپ زارو کردار رون لگ پے، نالے بچے نو سینے لاندے نے، نالے چومی جاندے تے نالے نبی پاک بیٹے دی محبت اندر روئی جاندے۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سونے ہو تساں بھی رو رہے ہو، آنسو بہا رہے ہو، فرمایا عبد الرحمن اکھاں دا رونا جائے دے، پٹنا
رسول اللہ دا بیٹا فوت ہو گیا ہے صحابہ روندے نے پہ تانوں پتہ بیٹیاں تے بڑا مان ہوندا ہے پتراں نال نسلاں چل دیاں انبیاء نے تے پتر منگے وارث منگے نے لیکن آمینہ دے لال آخری نبی نے رب دا فیصلہ کل نو کوئی نبی دے بعد پتراں نو نبی نہ سمجھن لگ جائے اس لیے بچپن اندر ہی بلا لے میرے پاک پیغمبر علیہ السلام حضرات 8 ہجری اندر جیڑا بیٹا دیتا ہے پھر 18 مہینے تک میرے آقا چم دے رہے کھڑان دے رہے محبت بڑی پیار بڑا آج فوت ہو گیا ہے اسامہ دی چیخ نکلی گل سنیا جے صحابہ رون والا منظر پیش کرن لگے تے میرے آقا فرماندے نے نبی پاک نے فرمایا صحابیو گل سن لو پتر دی جدائی اندر غم بڑا ہے بیٹے دی جدائی تے دکھ بڑا ہے غم بڑا ہے لیکن منہ وچوں میں وہی گل کہاں گا جے نال آسمان والا رب راضی ہوئے انج دے جملے نہیں کہاں گا جے نال رب ناراض ہوئے ولا نقول الا ما يرضى ربنا وانا بفراقك یا ابراہیم لمحزون رسول اللہ فرماندے نے میرے بیٹی ابراہیم تیری جدائی دا دکھ بڑا ہے صدمہ بڑا ہے غم بڑا ہے تیری جدائی نے آج تیرے ابو دے دل نو غمگین کر دیتا ہے اے میرے بیٹے میرے لال تیری جدائی بہت زیادہ ہے بڑا دکھ تے صدمہ لیکن زبان وچوں او گل کہاں گا جے نال رب راضی ہوئے انا للہ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ ادھر کیے سیدہ ماریہ کبتیاں نو پتہ لگا رضی اللہ تعالیٰ عنہ کہ میرا بیٹا فوت ہو گیا ہے کہ نبی پاک دے ہتھاں دے اندر رو رو کے نگال ہو گئیاں غم زدہ پریشان میں بھلا ماما کولو اولاداں دے دکھ صدمے کیویں برداشت ہوندے مسلم دی روایت ہے میرے آقا تشریف لے آئے سیدہ ماریہ دی انگلی پکڑی اشارہ کر کے فرمایا ماریہ حوصلہ کر جڑا ساڈا بیٹا ابراہیم فوت ہویا ہے اجے دودھ دی مدت پوری نہیں ہوئی ماں نے 2 سال تک دودھ پلانا ہوندا ہے 18 مہینے دا بچہ اجے دودھ دی مدت پوری نہیں ہوئی آقا فرماندے نے ماریا میں وینا پیا مینوں میرے رب نے دکھا دیتا ہے جبرائیل نے دس دیتا ہے جنت دی ایک حور دی ڈیوٹی لائی ہے جڑی ماں بن کے ابراہیم نو دودھ دی مدت پوری کرائے گی جنت اندر دودھ پلائے گی میں عرض کرنا چاہنا اس جگ وچ بندیاں پرونا تو آیا پرونے نو جانا پیندا اے پرونے نو جانا پیندا اے پوچھو نہ ماواں نو انہاں ماواں دا کی حال اے ٹر گیا جنہاں کولوں سونا پیارا لالے ماما بھی دکھ سینے لایا پرون انو جانا پیندا اے اس جگ وچ بندیا پرونا اے تو آیا پرون انو جانا پیندا اے کندا دے کے تینو ٹورنا جہان میں مٹی تھلے آنا تیری اس اچھی شان نے تیرے عملہ نے رہنا بقایا تیرے عملہ نے رہنا بقایا پرون انو جانا پیندا اے نیم موت دیان ہوا بگی لوگوں بس دے شہر ویران ہو گئے الو بول دینی سجیاں بیت کر دے خالی بندیاں باج مکان ہو گئے
جگ وچ بندیا پرونا تو آیا پرونے نو جانا پیندا ہے پرونے نو بیٹا اللہ دیندا ہے منگو تے بیٹا منگو انہاں دی تربیت کرو پھر بیٹے نال محبت تے پیار اے تواڈے سامنے کوئی چند باتاں عرض کر چکے ہیں رسول اللہ چونکہ آپ خاتم النبیین نے اللہ پاک نے اگے حضرات نبوت کا سلسلہ بند کر دیتا اس لیے ختم نبوت کی دلیل ہے کہ آپ کا تیسرا بیٹا بھی فوت ہو گیا ہے حضرات باقی میں عرض کرنا چاہنا پوری نسل انسانیت پترا نال نسلاں چل دیاں یہ رسول اللہ کی شان ہے اللہ پاک نے رسول اللہ کی بیٹی فاطمہ جو اگے اولاد کے نسل کے سلسلہ چلایا ہے رضی اللہ تعالی عنہ بہرحال آج کی گفتگو کے سبق یہ ہے جدو اولاد منگو رب کل منگو بیٹا منگو تے پھر بیٹے نہ محبت بیٹے نہ ادب و احترام عزت توقیر اے نبی پاک کی تعلیمات ہے اللہ پاک میرے سمیت عمل کی توفیق نصیب فرمائے جتنے بے اولاد میں اس مجمع اندر میں دعا کرنا رب اپنی رحمت نال نیک پتر عطا فرمائے نیک بیٹیاں عطا فرمائے جنہاں دی اولاد ہے رب ماں باپ دا تابعدار تے خدمت گزار بنائے آمین بآخر دعوانا ان الحمدللہ رب العالمین